کہنے لگا علی سنیا تو بغیر سوچیا جواب دینا ہے کہنے لگا علی تو سوچدا کیوں نہیں مولا علی نے فرمایا تیرے ہاتھ دی انگلیاں کنیاں نے کہنے لگا 5 انگلیاں نے مولا علی نے فرمایا تو کیوں نہیں سوچ کے جواب دیتا ہوں کہنے لگا سوچن دی لوڑ ہی کوئی نہیں ہر ویلے ہاتھ سامنے رہدا ہے مینوں پتہ انگلیاں 5 ہوندیاں نے مولا علی نے فرمایا میں بھی کیوں سوچ کے جواب دیواں جی میں ہاتھ تیرے سامنے رہدا ہے کائنات علی دے سامنے رہندی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید کرتا ہوں میرے سارے دوست سب آپ ٹھیک ہوں گے، اللہ آپ سب کو سلامت رکھے۔ یار اگر اسی طرح اچھی ویڈیو دیکھنا چاہتے ہو تو مہربانی کرو میرے چینل کو لائک اور سبسکرائب کا بٹن ضرور دبا دو۔ اللہ آپ سب کو سلامت رکھے اور کمنٹ اور میں کہ الحمدللہ نقشبندی مجددیاں میرے حضور مجدد پاک فرما دینے کہ صرف ایس امت ولی نہیں فرما دینے پچھلیاں امتاں چ بھی جتنے ولی بنے سارے علی دے صدقے بنے۔ مجدد پاک فرما دینے پچھلیاں امتاں چ بھی جتنے ولی بنے وہ بھی سارے علی دے صدقے بنے۔ علی دا نام نہ جپے کو ولی نہیں بن سکتا، اے او علی ہے، اے او سنیاں دا پیر ہے۔ کنا پاک ہے سنیے قرآن، پہلے میرا دل کردہ قرآن پڑھا پھر میاں محمد بخش دا کلام پڑھا ہے۔ اللہ نے رجا فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ میاں صاحب فرما دینے آل نبی اولاد علی دی یہ صورت شکل ہے اونا دی نام لیا لکھ پاپ نہیں رہتے تے میل اندر دی جان دی۔ میاں صاحب فرما دینے درویش چنگا ہوں گا زندہ باد میاں صاحب فرما دینے نام لیاں لکھ پاپ نہیں رہندے۔ نہیں سمجھے اینے پاک نے نبی دے گھر والے کے نام لیاں لکھ پاپ نہیں رہندے تے میل اندر دی جاندی۔ اینے پاک نے نبی دے گھر والے وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا جنہاں نو رب نے آپ پاک کیتا ہو۔ مولا علی اپنی ماں دی گودی وچ آئی کعبے دے اندر۔ میں جب بھی پڑھیا کرنا کعبے چ ولادت حیدر دی مسجد چ شہادت حیدر دی ارشاد ہے کملی والدہ حدید عبادت حیدر دی۔ 3 دن دے بعد مولا علی دی امی جان کعبے چو باہر آئی، گھر آئیاں تے نبی پاک نو خبر ملی کہ اللہ نے بڑا سونا ویر عطا فرمایا۔ خرامہ خرامہ میرے آقا آئے تھے، آکے فرمایا چاچی جی لے آؤ میرا ویر میری گودی چا دیو۔ علی دی ماں نے جدوں علی نو نبی دی گود چا رکھیا تے حضور نے بیکھا تے چاچی دی اکھیاں چا چھم چھم اتھرو۔ حبیب کردگار نے فرمایا چاچی جی اللہ پتر دے وے لو خوشیاں منا دے تسی روک دیو۔ عرض کی تھی سونے خوش تے میں بھی بڑی اللہ میں نے پتر دیتا پر میں رونی آج 3 دن گزرے دنیا تے آیا میں نے اکھ کھول دیا نہیں بیکھیا تے اے اکھ نہیں کھول دا تے بومو نہیں بول دا۔ ماں نو بھی کر لگے جاندی ماما ماما ہی ہوندیاں ہیں۔ اللہ نے خورے کیڑی مٹی نال ماں دا دل بنایا۔ ماں کہہ لگی اکھ نہیں کھول دا تے میں رونیاں ہو رہے دی اکھ ہی کوئی نہیں کدی اکھیاں کوئی نہیں۔ کولین والی نے فرمایا لے آؤ چاچی جی میں چیک کراؤں علی جڑے ویلے نبی دی گود دے
علی نے اگ کھول کے نبی دا چہرہ ویکھے مسکرا کے میرے آقا نے فرمایا چاچی جی تسی کہندے ہو اکھاں کوئی نہیں کدے محمد کولوں پوچھو تے دو جگ وچ ایویں دیاں اکھاں ہی کوئی کوئی نہیں علی آنکھ کھول کے نا ٹک ٹک لا کے نبی ول ویکھیا اچھا کسی دا عمرے دا ٹکٹ نکل آوے او عمرہ کرن جاندا ہے پھر تے او کہندا مینوں نبی پاک نے بلایا او لکھ روپیہ لگا کے کعبہ ویکھن جاندا ہے اللہ سارے دے نصیب اج کرے تے بار بار کرے اسی لکھاں روپیہ لگا کے کعبہ ویکھن جانے تے علی دے ذوق عبادت تو صدقے جاواں او پیدا کعبے دے وچ ہویا تے انہیں کعبہ ویکھیا ہی نہیں تے کعبے نو آکھیا تینوں پہ ساری عمر ویکھاں گے پہلے تیرا کعبہ تے ویکھ لئیے کعبے دے وچ پیدا ہو کے کعبہ ہی نہیں ویکھیا سی لکھاں روپیہ لگا کے کعبہ ویکھن جانے تے آکھیا تینوں بعد وچ ویکھاں گے کیوں تینوں ویکھیا ایک حج ہوندا ہی تے انہوں ویکھیا لکھ کروڑاں حجاں ہو نہیں سمجھے تے میں تو انہوں بابا بلے شاہ دے دربار دا سیر نہ کروا کے لے آواں ایک چلو تو انہوں تقریر تے پھر کدے آکے سناواں گا بیالے والے ہو تو انہوں سبحان اللہ جو میں سکھا کے جاواں گا اور اچھا بولو سبحان اللہ سبحان اللہ یقین کرو میرا دل کردہ تسی یہ نہیں کہہ جاؤ کہ فرشتے جھک جو کہ پورا سال ایک دوسرے نو کہن آو ابھی آلہ جتھے نبی دا ملاد ہوں سنی سبحان اللہ کہہ کے جان دے ہیں دولو پی لو بھی ماؤنا تو وہ یہ نانا کناسی صاحب ساڑھے کل تھے نہیں سبحان اللہ تے تھوڑے کل اپنے گوانڈیاں نو بھی دسو تسی کیویں حضور دا ذکر سو دے اچھا بولو سبحان اللہ حضرت بابا بلے شاہ قصوری رحمت اللہ علیہ آپ فرما دینا پہلی پوڑی پہلی پوڑی عشق تیرے پل صراط تیرا لوکی حج مکے نو جا دے تے میں مکھوے کھاتے میاں صاحب نے فرمایا در مرشد دائی خانہ کعبہ در مرشد دا خانہ کعبہ انہا یار نے کعبہ بنا لیا یار نے کعبہ بنا لیا آکھیا کعبہ تینوں بعد چو بیکھاں گے پہلے تیرا کعبہ تے بیکھ لئیے شیر خدا نے اکھ کھولی تے نبی کریم دے چہرہ انور بل بیکھیا جدو مولا علی جوان ہوئے نا تے کدے نبی پاک قریب بٹھا کے فرما لی اکھ کیوں نہیں سا کھول دا امی بڑی پریشان سی تے عرض کی تھی ویکھو نا یا رسول اللہ کو دنیا تے بچہ آوے تے کو ماں نو بیکھ دائے کوئی باپ نو بیکھ دائے کو پہنا پراوہ نو انگ ساکا نو بیکھ دائے تے میں عرض کی تھی یا اللہ کوئی ایک بچہ تے دنیا جو ہونا ہی چاہی دائے اکھ پودی کھلے تے مکھ نویدہ ہوئے تے حضور نے فرمایا علی تینوں کی میں پتہ لگیا میں آگیا تے مولا علی کہنے لگے سونے جدو کسے ماہی دی سکھ ہوئے نا جدو تانگ ہوئے کسے محبوب دی صدر ہوئے کسے سونے دی اڑیک تے انتظار ہوئے نا سجنہ دا پھر بابا جی دروازہ ہوا نال بھی کھڑکے تے انج لگ دا جو میں یاری آیا آئے تے کسے اڑیک والے کلو پوچھنا جنہوں کسے دی اڑیک ہوئے اچھا جی لو جی حسن کہہ رہے کہ میں چند دن پہلے کی شعر پڑھیا سی وہ ساڑھے ایک بہت بڑے خطیب صاحب حضرت پیر سید فدا حسین شاہ صاحب امام الخطبہ پڑھ دے ہوندے نے تو میں نے ایک دوست نے آکھیا جی پڑھوں میں پڑھیا تو بڑا ماشاءاللہ مشہور ہو گیا تے یہ بھی کہندے نے پڑھ دے مولا علی جدو اکھ بند کیتی ہوئے گی 3 دن تے کھولی نہیں تے جدو کملی والے آئے تے علی نے سانس تے ہوا تے نبوت دی خوشبو گئی نا تے مولا علی کہندے ہونگے کھلی رکھی ہے میں نینا والی باری اڈیک میں نو سجنا دے ایک کھلی رکھی ہے میں نینا والی باری اڈیک
उड़ीक मैनू माही दे खुली रखी है मैंने ना वाली बारी उड़ीक मैनू माही दे कदों आवेगी सोने दी सवारी उड़ीक मैनू सजना दे कदों आवेगी सोने दी सवारी उड़ीक मैनू सजना दे। ते मैंने जो भी पढ़िया करना महबूब महबूब मेरे आजा रो रो के न मर जावा महबूब मेरे आजा रो रो के न मर जावा तुसी भी रात में सौ लगे आखिया च अथरू सजा के अपने बेड़े दे दिल दे बेड़े दे अंदर अथरुआं दा तरौका करके आखिया करो कमली वाले मैं उठिका लई बैठा नाले गुंबद खिदरा दा तसव्वुर करके अर्ज करया करो महबूब मेरे आजा रो रो के न मर जावा डुब हंजुआ दे विच चले तू आवे ते तर ऊंचा बोलो जिंदाबाद लबे के या रसूल अल्लाह माशाअल्लाह हुन बोलो सुभान अल्लाह हुन अली नबी दी गोद विच मेरे आका ने चाची नु फरमाया चाची जी बच्चे नु गुड़ती दित्ती कि नहीं तवज्जो है अब आले वाले हो अजय मैं सिर्फ विलादत शुरू की थी हाँ ये तो मैं पूरी हयात तैयबा मौला अली दी अर्ज करा फिर आप दे इश्क रसूल नूं कदे बयान करा कदे बाबे दा इल्म बयान करा मैं कदे सोने दा साईं दे उन्हां दे मैं शर्मो हया बयान करा उन्हां दा नबी नाल ताल्लुक बयान करा उन्हां दी नबी दी इत्तिबा यानी कि उन्हां दी जिंदगी दा केड़ा केड़ा पहलू अर्ज करा फिर मौला ओ अली जड़ा है अली अली वो होंदा जड़ा आला होवे सब तो बुलंद होवे उन्हों अली कहंदे वहुवल अलीयुल अजीम अल्लाह भी अली है ना वहुवल अलीयुल अजीम ओ भी अली है ये भी अली है पर उन्हों किसी अली नहीं बनाया इन्हों उन्हें ते ओदे नबी ने अली बनाया मेरे आका ने फरमाया चाची जी गुड़ती दित्ती कि नहीं ते चाची ने एक जुमला बोलिया फरमा दिया सोनिया तेरे बाजू कौन देवे चाची ने क्यों आखे ये पिछे एक फिर कहानी जदों नबी करीम अलैहिस्सलाम दुनिया ते आए थे हजूर यतीमी दी हालत च आए नबी पाक दे वालिद गिरामी दा साया कोई नहीं 6 साल दी उम्र हुई ते मां चली गई 8 साल दी उम्र हुई ते दादा जी चले गए नबी करीम दे चाचे ताए फुफियां बैठ गए कि मुहम्मद नु कौन पालेगा ना बाप दा साया ना मां दा साया ना दादे दा साया ते ना अपना ही साया आख्या इनू कौन पाले सब तो पहला जड़ा खड़ा होया ओ सैयद शुहदा हजरत सैयदना अमीर हमजा सरकार चाचा जी उठ के खलोगे फरमाया मैं पालांगा हजरत अबू तालिब उठ के खलोगे फरमाया नहीं मैं पालांगा फुफो सफिया बोल के फरमा दिया मेरा सब तो लाडला मैं पालांगा नबी करीम दी फुफो हजरत आतिका उठ के खलोगे फरमान लगी नहीं मैनू दियो मैं पालांगा अबू लहब क्या लगा मेरा भी भतीजा मैं पालांगा हारिस मेरे नबी दे तायादान कह लगे मैनू दियो मैं पालांगा यानी अलगर सारे दी तमन्ना है कि सोना मेरे घर आवे मैं पालांगा सोना ही बड़ा सी
ان سارے نے تمنا ظاہر کی میں پالاں گا. آخر فیصلہ کیتا جنوں کملی والے پسند کرن او پالے گا. ان چاچے تھائے پھپھیاں سارے رخ مصطفیٰ وال ویکھن لگ پے. میرے نبی 8 سال دی عمر تے بچپن رسول اٹھے ٹورے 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 جا کے نا تے مولا علی دے ابو جان دی گوچ جا کے بیٹھ گیا. ہن مولا علی دے ابو جی نبی پاک نو گھر لے آئے. اے چاچی حضرت فاطمہ بنت اسد فرما دیا جدو حضور کھا رہے تھے میری اپنی بھی بڑی اولاد سی تے گھر چ غربت بھی سی تے سانو کھاون نو لقمہ نہیں ملدا. اسی کھانا رکھنے سارے گھر دے افراد کھانے ہاں. کسے نو 1 لقمہ کسے نو 2 لقمے کسے نو 3 لقمے ملدے نے. پیٹ کسے دا نہیں بھردا. پر جدو حضور آئے نا تے فرما دیا میں کھانا رکھ کے بیٹھی سارے بیٹھے تے حضور بھی بیٹھ گئے. فرما دیا سارے پیٹ بھر کے اٹھ کے ٹر گئے تے میں ویکھیا تے روٹیاں بھی اوویں تے بوٹیاں بھی اوویں. فرما دیا جدو کھانا کھا کے سارے اٹھے تے میں روٹیاں گنیاں تے مینوں سمجھ نہ آوے پہلے بوتیاں سن کے ہن بوتیاں نے. او چاچی نے برکتاں ویکھیاں سن نبی دیاں. چاچی نو او بھی زمانے یاد سن جدو مکے چ بارش نہیں ہوندی تے لوگ آ کے نا تے حضور دے چاچا جی دا دروازہ کھڑکا کے کہندے نے ابو طالب ذرا اپنے بھتیجے محمد نو کہے بارش دی دعا کر دے. تے حضرت ابو طالب نبی پاک نو لے کے کعبہ شریف چاندے نے حضور دی کنڈ مبارک تو کپڑا اٹھا کے نا سرکار دی کنڈ مبارک کعبے نہ لگا کے کہندے نے کعبے والیا تینوں گورے رنگ والے دا واسطے بارش نازل فرما دے. تے چھم چھم بارش آ جاندی. چاچی نے او بھی زمانے ویکھے سن. چاچی نو پتہ سی نبی دیاں برکتاں دا. چاچی نے آکھیا وے سونیا تیرے باجو گڑتی کون دے میں. لو بھئی علی دی گڑتی سنو. میرے نبی نے علی دے منہ وچ نہ زبان اپنی لعاب دہن مبارک اپنی زبان یوہا علی دے دہن مبارک چ رکھ دیتی. ہن علی زبان مصطفیٰ دے چوسے لے رہے آئے علی دی گڑتی. اچھا ساڈا بچہ دنیا تے آوے نا بزرگ آپ تشریف فرماؤ پڑھے لکھے سیانے بندے بیٹھے ہو اسی یا تے انہوں شہد دی گڑتی دینے یا کھجور دی مٹھی. پرانے زمانے چ گوڑ یا چینی پیس کے ماما منہ چ لگا دیا سن گڑتی مٹھی دینی. پر حیرت دی جائے مولا علی آئے تے زبان نبی تے گڑتی. علی دے پتر آئے حسن تے حسین رضی اللہ تعالی عنہما تے گڑتی چ نبی دی زبان دے چوسے. عرض کیتی یا اللہ آ لوگاں دے بچے نو مٹھیاں گڑتیاں تے آ جڑے نبی دے گھر دے بچے نے انہاں نو گڑتی مٹھی نہیں دینی انہاں نو نبی دی زبان دے چوسے. آواز آوے کہ دنیا والے میں بھی جگ وچ بڑا کچھ مٹھا بنایا پر ایڈا مٹھا میں بھی کچھ نہیں بنا جڑی میں محمد دی زبان مٹھی بنا دیتی ہے. ایڈی مٹھی ایڈی مٹھی ایڈی مٹھی زبان. کہ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے آپ فرما دینے ککھ سواد نو اے مصری اندر تے کھنڈاں وی چکھ ڈٹھیاں پر اینا سوریوں چیزاں نالوں گلاں نبی دیاں مٹھیاں. ایڈی مٹھی زبان میرے نبی دی. ساڑھے پنجاب دے اندر بچہ پیدا ہوئے نا تے گڑتی دل کر دے امی دا دل کر دے کہ انہوں نانا یا ماما گڑتی دے وے تے ابو دا دل کر دے انہوں دادا گڑتی دے. ہے نا اس طرح ہی ہے نا جی. تے تو انہوں پتہ یہ چال دی کی دی او تو سی آپ سے آنے ہو ماشاءاللہ. کیوں جی چاچا دادا پو لکھے نا گڑتی دے ہی لگے تے بچہ بڑا ہو کے کرے نا شرارت تے ماں بی بیاں چھ بے کے کہہ دیئے اوترا چاچے دے گیا تے گڑتی دیتی ہوئے نا ماموں نے تے بچہ شرارت بھی کر لوے تے ماں بڑی خوش ہو کے کہہ دیئے ماشاءاللہ ماموں دے گیا. یعنی ساڑھے ماں نو پتہ ہے پنجاب دی ماں نو پتہ ہے کہ بچہ گڑتی دے ہے نا. میں نو سچی دس جنہ گڑتی جو محمد دی زبان دے چوسے لے انہوں نے محمد تے نہیں سی جانا تے ہور کی تے جانا پھر انہوں نے محمد تے جانا سی.
ایک دن نبی پاک نے کھجور کھا کے نا تے گٹھلی سٹی، ایک بچہ بیٹھا، اس بچے دوڑ کے جا کے کھجور دی گٹک کھائی تے چوسی، وہ چوس رہا منہ ڈال۔ کیا تربیت کی تھی ماما نے؟ امام ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ فرماتے ہیں یہ وہی بچہ ایک دن نبی پاک تہجد دی نماز پڑھ رہے، یہ بچہ بھی پیچھے آ کے کھلو گیا تھے، انہیں بھی یاد رکھے ابیالے والے ہو، بچے او نہیں کر دے جو ماں باپ کہن دے، بچے او کر دے جو ماں باپ کر دے۔ تسی فرض مسجد وچ پڑھیا کرو، نفل گھر جا کے پڑھیا کرو، سنتا گھر پڑھ کے آیا کرو کدے کدے، تاکہ بچے ابو نو نماز پڑھ دے ویکھن تے او بھی۔ باپ سگرٹ آپ پیوے نا معاذ اللہ تے بچے نو کہے نہ پی، وہ چھپ کے ضرور پیوے، کیونکہ اولاد او کر دی جو ماں باپ کر دے۔ لہذا جی تسی چاہتے اولاد نیک ہوئے تے پہلے آپ نیک ہو جاؤ، اولاد دیکھ کے نیک ہو جائے گی۔ وہ بچے نے نبی پاک نے نماز پڑھ دیا ویکھیا تے چھوٹا جا بچہ تے وہ بھی آ کے پیچھے کھلو گیا، نبی پاک نے انہوں پکڑ کے نہ برابر کیتا تے بچہ پھر پیچھے، حضور پھر برابر کیتا پھر پیچھے، پھر برابر کیتا پھر پیچھے۔ نماز مکمل کر کے نبی پاک فرماتے ہیں بیٹا میں تینوں برابر کھڑا کردہ سا ہندہ کیوں نہیں سا؟ اس بچے نے جڑا جملہ بولیا وہ میری تو تہاڈی اج دی محفل دا نچوڑ۔ حضور نے فرمایا بیٹا تو میرے برابر کھڑا کیوں نہیں ہوندا؟ بچے نے نکے نکے ہاتھ جوڑے تے کہہ لگا یا رسول اللہ میں تہاڈے برابر کیویں کھلواں؟ امی نے تے آکھیا کہ شب معراج تہاڈے برابر کو رب دا نبی بھی کھڑا نہیں سی ہویا۔ ایویں اڈیاں چوکے لوکی کہندے نے میں نبی ورگا ہے، اور جنہ نہیں ویکھیا وہ کرن گلاں، جنہ ویکھ لیا وہ تاں بول دے ہی نہیں۔ جنہ نہیں ویکھیا کہندے ساڈے ورگا، جنہ ویکھیا کہندے نے چپ کر مہر علی ایتھے جا نہیں بولن دے۔ اے بابے بھی دو ہور آگے نہیں ویکھو یہ بھی جمعہ پڑھ دینا دو میں، یہ وزیرہ با دعائے نا ماشاءاللہ، اللہ کریم ہونا قبول فرمائے۔ توجہ ہے جی سارے ہیں دی؟ میرے نبی نے اس بچے دی ادا پسند ہے۔ سید عالم نے ہاتھ چوکے تھے عرض کی تھی اللہم فقہہ فی الدین، عرض کی تھی یا اللہ اس بچے نو دین دی سمجھ عطا فرما۔ یہ بچہ اوہی بچہ جڑا بڑا ہو کے تے او بنیا۔ حضرت عبداللہ بن مسعود فرماتے ہیں حبر الامہ، اس امت دا سب تو بڑا عالم، قرآن مجید دا پہلا مفسر جنہوں ترجمان القرآن کے اندر۔ مولا علی فرماتے ہیں جب قرآن دی تفسیر کردہ ہے تے انج لگتا ہے جی میں باریک پردے پیچھے چھپ کے خدا دے راز پہ ویکھدا ہے۔ اے اوہی بچہ جڑا عمر چتے چھوٹا ہے پر او دے کول حضرت عمر فاروق مسئلہ پوچھنا دے نے۔ اے اوہی بچہ جڑا نبی پاک دے چاچا حضرت عباس دا پتر حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما ہے۔ اے او عبداللہ بن عباس جڑا قرآن مجید دا پہلا مفسر ہے، اس امت دا سب تو بڑا عالم ہے۔ حبر الامہ جدا لقب ترجمان القرآن جنہوں کیا جاندہ ہے۔ ابھی آلہ والے ہو او جڑا نبی دی کھجور دی گٹک چوس لوے او تے امت دا بڑا ہی عالم بنے تے جڑا چوسا ہی نبی دی زبان، جڑا چوسا ہی نبی دی زبان۔ تے علامہ زمان صاحب پھر 1 2 4 واری نہیں، مولا علی فرماتے ہیں شام نو میں نبی پاک نہ لیٹ جاندہ سا تے سرکار شام ویلے اپنی زبان میرے منہ چ رکھ دے سن، میں او علی جڑا ساری رات محمد دی زبان دے چوسے لیتا رہتا سی، جڑا چوسا ہی نبی دی زبان۔ ایمیں نہیں میرے نبی نے فرمایا انا مدینۃ العلم و علی بابها، فرمایا میں علم دا شہراں تے علی دا دروازہ ہے، میں علم دا شہراں تے علی دروازہ ہے۔ کیویں دروازہ ہے، کیوں دروازہ ہے، او میں عرض کراں۔ ایک دن مولا علی کوفے دی گلی چ جا رہے تھے کہ بندہ آواز دے کے کہندا علی ذرا رک میرے سوال دا جواب دے، آپ رک گئے۔ کہنے لگا علی میں سنیا تینوں جیڑا بھی سوال کریے تو بغیر سوچے ہی جواب دے دینا، تو سوچدا ہی نہیں۔ مولا علی دے جواب ہوندے بھی کوئی ایویں دے سن نا۔ آپ ایک دن عصر دی نماز پڑھنے واسطے مسجد کوفہ دے اندر جا رہے تھے، ایک قدم مبارک مسجد دے اندر تھے، ایک سیڑھیاں تھے، ایک یہودی آواز دے کے کہنے لگا علی ایتھے رک میرے سوال دا جواب دے، آپ اوتھے ہی رک گئے۔ کہنے لگا علی دس کیڑے جانور انڈے دیندے نے تے کیڑے جانور بچے دیندے نے؟ او دا خیال ایسی جی علی اج جانور گن گن کے دسے گا تے اج علی دی نماز رہ جائے گی، تے نماز علی نے کدے چھڈی ہی نہیں تے ملنگ نے کدے پڑھی ہی نہیں، پر علی نے کدے چھڈی نہیں۔ جڑا بے نمازی علی دا لگ دے کچھ نہیں،
بے نمازی دا علی نہ تعلق ہی کوئی نہیں، رشتہ ہی کوئی نہیں۔ او دا خیال ایسی کہ یہودی دا کہ آج علی جانور کی نگاہ تے نماز رہ جائے گی، نماز علی چھڑ دا نہیں تھے جی علی کہے کہ میں نماز پڑھ کے جواب دے وانگا تے میں کہاں گا علی نے سوچ کے جواب دیتا ہے تے علی سوچ کے جواب دیندہ ہی نہیں تے میں آج علی نو پھسا لے او بھی علی سے آپ فرما لگے سن جیڑے جانوران دے کان اندر ہوندے نے او انڈے دیندے نے، جنہ دے کان باہر ہوندے نے او بچے دیندے نے، تو گنتی کر میں نماز پڑھ کے آیا۔ مولا علی نماز پڑھ کے باہر نکلے تو یہودی مسجد دی سیڑھیاں تے بیٹھ کے جانور پہ گنے، وہ علی نو گنتی چھپانا ہے، علی انہوں گنتی چھپا دیتا ہے۔ میں کتاب اچھ پڑھیا کہ ایک یہودیاں دے بہت بڑے عالم کو لے سے بات دی خبر گئی، انہیں کیا کہ جنہیں جواب دیتا ہے یا تے جانور انہیں آپ بنائے نے تے یا بن دے ویکھے نے، یا آپ بنائے نے تے یا بن دے ویکھے نے۔ نوجوان بندہ کہنے لگا علی سنیا تو بغیر سوچیاں جواب دینا ہے، کہنے لگا علی تو سوچدا کیوں نہیں؟ مولا علی نے فرمایا تیرے ہاتھ دی انگلیاں کنیاں نے؟ کہنے لگا 5 انگلیاں نے۔ مولا علی نے فرمایا تو کیوں نہیں سوچ کے جواب دیتا ہوں؟ کہنے لگا سوچن دی لوڑ ہی کوئی نہیں، ہر ویلے ہاتھ سامنے رہتا ہے، مینوں پتہ انگلیاں 5 ہوندیاں نے۔ مولا علی نے فرمایا میں بھی کیوں سوچ کے جواب دیواں جی میں ہاتھ تیرے سامنے رہتا ہے، کائنات علی دے سامنے رہندی۔ پکار کے کہنے لگا من گیا تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو، نہیں تو جی بول دے جدھر بھی دیکھو، علی والا ہاتھ چکے نعرہ مار کے کہے جدھر بھی دیکھو، پھر آکھا جی جدھر بھی دیکھو، یار عبادت سمجھ کے علی دا نام لو، جدھر بھی دیکھو تو سارے مل کے پڑھی ہے تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو، جدھر بھی دیکھو، جدھر بھی دیکھو، علی علی ہے جدھر بھی دیکھو، علی علی ہے گواہ مدینے کی ہر گلی ہے، جدھر بھی دیکھو علی ایک دن مولا علی جا رہے مدینے دی گلی وچ سواری ایک بڑا پہلوان قسم دا آدمی تے گھوڑے تے سوار جا رہے تے مولا علی دا قد مبارک ذرا درمیانہ سی تے پیچھے ویکھ کے کہنے لگا او بچیا، مولا علی مڑ کے ویکھیا مینوں بچہ کہہ رہا ہے، فرمایا جی، کہنے لگا مدینے کوئی علی رہندا ہے؟ فرمایا تینوں کی کم ہے؟ کہنے لگا تو سونا بڑا ہے، تینوں میں دس دینا کہ میں پورے عرب دا رستم پہلوانا، میں سارے عرب دے پہلوانا نو ہرا کے آیا، میں نو کسے مینا مارے تینوں پہلوان تے پھر منع کدے علی نو ہرا میں تے میں آیا علی نہ کشتی کرن تے اے مدینہ کو علی رہندا ہے۔ مولا علی سے تو لے کے پیران تک پہلوان وال بیکھو بڑے جسے والا آدمی، آپ نے فرمایا جاؤ جا علی نہ لڑی مر جائیں گا، انہیں شیر خدا وال بیکھا تے وہ کہنے لگا کہ علی بہت بڑا پہلوان ہے، کیوں نہ لڑا؟ فرمایا جا جا علی نہ لڑی مر جائیں گا۔ اور رستم عرب سی کہنے لگا میں نو ڈرانا تے علی نو تے بعد پوچھا گا پہلے تینوں ہی نہ پوچھ لوا، وہ کہنے لگا کیوں نہ لڑا؟ مولا علی فرمان لگے تو علی سے لڑ سکے تیری عقل کا پھیر ہے، تو علی سے لڑ سکے تیری عقل کا، تو کفر کی لومڑی اور وہ خدا کا شیر۔ لگا پھر علی نو بعد پوچھاں گا پہلے تینوں ہی پوچھ لوں، انہیں ایسا کر کے ہاتھ بدایا، مولا نے انہوں دا ہاتھ پکڑ کے کھچ کے زمین تے سٹ لیا،
آپ دے سینے تے بیٹھ گئے پہلوان پھٹیاں نگاہاں نال علی ول ویکھے تے مولا علی ہنس کے فرماندے نے ہن کی ویکھنا ہے پہلوان بول کے کہنے لگا یہ شکست فاس مجھ کو آج پہلی بار ہے یہ شکست فاس مجھ کو آج پہلی بار ہے دل یہ کہتا ہے کہ تو ہی حیدر کرم علم بھی بے مثال جرت بھی بے مثال تے سخاوت بھی یاد جی جدو مولا علی کوفے آئے وہ ایک سفر تو تھکے تھے آپ آرام فرماون لگے تے آپ دا غلام کمبر جنہیں ساری زندگی نوکری کی تھی انہیں عرض کی تھی جی باہر ایک منگتا آیا ہے فرمایا کی مانگدا ہے حضور روٹی پہ مانگدا ہے فرمایا کمبر تے نو میری عادت دا پتہ انہوں روٹی دے دے تے کمبر کھڑا فرمایا جاندا نہیں کہنے لگا جی او میں بھی توڑے نہ سفر تو تھک کے آیا نا تو وہ جڑی روٹی ہے نا وہ روٹیاں والے طباق چے تے آپ نے فرمایا چل سارا طباق ہی دے دے کمبر پھر کھڑا فرمایا جاندا نہیں کہنے لگا حضور او میں بھی تھک کے آیا نا تے وہ جڑا روٹیاں والا طباق ہے نا وہ اجے اونٹ دے کچاوے تے یہ میں کچاوے تو اتارے نہیں فرمایا کچاوا بھی نال ہی دے دے وہ پھر کمبر کھڑا فرمایا جاندا نہیں کہنے لگا حضور میں بھی تھکے ہی آیا تو جڑا اونٹ دا کچاوا ہے نا وہ اجے اونٹ تے یہ تے میں اتارے فرمایا اونٹ بھی دے دے وہ روٹی لینا ہے فرمایا اونٹ ہی دے دے کمبر پھر کھڑا فرمایا جاندا نہیں کہ لگا حضور او جڑا روٹیاں والا اونٹ ہے نا وہ 70 اونٹاں دے وچ کار کھلوتا ہے فرمایا سارے اونٹ ہی دے دے میں کتابت پڑھیا کہ اس ویلے پہلے اونٹ دی مہار کمبر دے ہاتھ سی کمبر نے مہار اوتھے سٹی تے آپ اوتھے جا کے کھلو گیا مولا علی فرما دے تینوں کی ہویا ہے کہندا سونا تیری سخاوت ویکھ کے ڈر گیا کہ تیرے منوں بھی نال ہی نہ دے دے آ جائے یہ علی ہے انہوں جس پہلو نال ویکھو وہ بے مثال ہے بے مثال ہے یاد ہے حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ تفسیر مظہری چ فرما دینے کہ جنگ خیبر دے دوران آپ نے قلعہ خیبر دا دروازہ قلعہ خیبر دا اس طرح کر کے 2 باری ہلایا قلعہ خیبر دا دروازہ 2 مرتبہ ہلایا تیسری باری آپ نے دیوار چو اکھیڑ لیا پوری جنگ وچ دروازہ چک کے پھر دے رہے آپ دی ڈھال ٹوٹ گئی تے دروازے نو ڈھال بنا لیا جڑا تلوار مارے اگے دروازہ کر دیں جدو جنگ خیبر ختم ہوئی تھی آپ نے اس طرح کر کے پیچھے دروازہ سٹے پیچھے انسان دے دائیں ہاتھ چا طاقت زیادہ ہے بائیں چا تھوڑی ہوندی انسان دائیں ہاتھ نہ چیز اگے سٹے تے زیادہ دور جاندی ہے پیچھے سٹے تے تھوڑی دور جاندی ہے اچھا ہاتھ بھی بائیں ہوئے تے سٹے بھی پیچھے دروازہ 70 گز دور جا کے ڈگیا بعد 40 بندے نے جا کے ہلایا ہلیا بھی نہیں وہ جنہوں علی کلہ اٹھا کے پھر دا رہا 40 بندے اس دروازے نو بند کر دے تے کھول دے سن وہ ہلدا ہی نہیں لوگوں کو جنہوں علی کلے اٹھا کے پھر دے رہے ایسی شجاعت مگر ایک پہلو ہے دوسرا پہلو کی ہے کوفے دی جامعہ مسجد چا رمضان شریف دی افطاری دا ویلا ایک پردیسی آیا انہیں ویکھا کہ افطاری کرنے واسطے مسجد کوفہ چ جاواں تے انہیں ویکھا او بابا ایک بیٹھ کے نا پانی دے وچ روٹی دے ٹکڑے بھگو کے نا تے زور لگا رہے تے روٹی ٹوٹ دی نہیں تے بابا روزہ افطار پہ کر دے تے سکی روٹی دے ٹکر پانی چ بھگو کے کھا رہے مگر اتنا زور لگاندا متھے تے پسینہ آ گیا پر روٹی نہیں ٹوٹ دی اس پردیسی نو خیال آیا کہ باہر امام حسن حسین نے لنگر خانہ کھولیا ہے اے بابے نو میں تازہ روٹی لیا کے دیواں انہیں 2 روٹیاں کھادیاں تے 2 بغل چ رکھیاں تے ٹر پیا امام حسن نے پکڑ لیا فرمایا جدو کھا کے چلے تے لے کے کیوں چلے وہ کہنے لگا جی او مسجد ایک بابا بیٹھے سکی روٹی دے ٹکر پانی چ بھگو کے کھا رہے تے زور لگاندا تے پسینہ آ گیا پر روٹی ٹوٹ دی نہیں میں او بابے لے لے کے چلیا امام حسن رون لگ پے فرمایا پتہ ہی بابا کون ہے انہیں عرض کی دلا جب اب نہیں پتا بابا کون ہے فرمایا بابا میرا بابا علی او بابا میرا بابا علی ہے سارا لنگروں سے بابے نے لگایا ہے ارے آنکھ علی دے قدم پھاڑ لیں کہن لگا لج پالا کدے خیبر دا دروازہ چک کے پھر دارے ہیں آج سکی روٹی دے ٹکر نہیں ٹوٹ دے مولا علی پھڑ کے سینے نہ لا لے آؤ فرمایا بیلی آؤ اے میرا زور پہ لگ دے او محمد عشق پہ لڑ دا